اور توجہ کرا کریاں او ویلا جن جوڑے چا کے خود وچوں خدا جبریل پہنچاوے جن جوڑے چا کے خود وچوں خدا جبریل پہنچاوے قرآن جلو جا دے دے کے جو کھیر بطول پھراوے خود خادم بن جبریل جندا آ جھولا پاک جھولاوے جکو نانا جکو منہ جا کے نانا سین ولین دے زلف نہ پاوے ہے رب دا حکم امیر کیا ان سارے ناز منیدا جل ہے فرض نماز دا کوئی گل نہیں اج تسبیح یار ودھیدا جل مہربانی اللہ خوش رکھے علماء تو سن لیو حضور سجدے دے اندر امام علی مقام پشتے سوار ہو گئے سرکار ترائے مرتبہ تسبیح پڑھی 5 مرتبہ 7 مرتبہ حکم 11 مرتبہ 11 تو بعد سبحان ربی الاعلی نہیں پڑھ سکتے سرکار جس 11 مرتبہ پڑھ گئی نا تو سرکار سوچا دل دے اندر اور سر سجدے چینا حسین پشتے سوارے اے زمین تے جھڑ پوسی اگر سر سجدے نہیں چیندا تسبیح ودھینا مالک دا حکم فرض اللہ رب العزت نے فرمایا محبوب آج سارے فرض دا خیال نہ کرو آج حسین دا خیال کرو دیکھو سمجھے آج تسبیح بدھا چھوڑو حسین کو پشتے نہیں رہامنا آج اپنی مرضی نال حسین بھی عراسی سرکار 71 مرتبہ سبحان ربی الاعلی پڑھا حسین پاک لتھے سرکار نماز مکمل کی دی نبی سے فرمایا حسین بیٹا کیا کیتے ہوئے آرگے دی نانا آج یہ تسبیح میری خاطر بدھا چھوڑیو مگر نکاح ایک پیماسی تیرے دین دی خاطر نانا صحیح میں گھر دا گھر لٹوا دے سا جب سمجھے میں یہ بولے سبحان اللہ تیرے دین دی خاطر نانا صحیح میں گھر دا گھر لٹوا دے سا بند ہو سی دوڑے پانے صحیح میں پیاسے باغ دہا دے سا دیکھی دھرتی کربل دی میں لہجے نال پلا دے سا میں ہک کر کے نانا صحیح تیرے سب احسان لہا دے سا نہ اف امیر کرے سا میں میرا جے اطلاع نقصان تھی سی جڑا لاشا جاتے آسا میں تقدیر بھی خود حیران تھی سی بڑی مہربانی اللہ خوش رکھے اللہ اس طرح دے کمال محبتہ ایسے مہربانی اور توجہ رب بچانا یہ سنی ہے سازندگی دے شریعام حسین دے نہ کر دے یہ سنی ہے سازندگی دے شریعام حسین دے نہ کر دے ہر عیش سکون حیاتی دا آرام حسین دے نہ کر دے ہر فجر حسین دے نہ کر دے ہر شام حسین دے نہ کر دے بر خاتم پنجن پاک دا تم انجام حسین دے نہ کر دے بڑی مہربانی اللہ خوش رکھے اگر مسدس روپیہ کھڑا پڑا فتح میں لگا میں سیدھی چلا دل جان دے اتنا سفر کر کے آیا تو زندگی دے اندر میرے بہت ہی محسن پیارے اچھے دوست ہیں لیکن زندگی دے اندر پہلی مرتبہ انہوں نے کوئی میری حاضری ہے دل جان دے کوئی ہکلو قصیدے میں سنا گھنا مزید کرے جا بڑا ٹھروانے بس توجہ کرو سب تو پہلے جنہا قصیدہ پڑھتا بھی ہے نا جائے اسلام بھی بکا دکھاتے اتنا عظیم قربانہ پیش کیتا یارو انہاں کی عظمت کو میں کیوں نہ سلام پیش کرا سلام دے لائق ہیں سلام دے مستحق ہیں جائے اسلام بھی بخاطر سب کچھ قربان کرایا تو پرد کے بعد اپنے جگہ شروع کرا بڑی مہربانی سیدنا واسے سونے سنیا دے پیر ہوتے سیدنا واسے سونے سنیا دے پیر ہوتے سیدنا واسے سونے سنیا دے پیر ہوتے لاکھا سلام ہمیں سید شبیر ہوتے لاکھا سلام زندہ باد اللہ سبھی لکھا سلام ہمیں سید شبیر ہوتے سیدنا واسے سونے سنیا دے پیر ہوتے سیدنا واسے سونے سنیا دے پیر ہوتے لکھا سلام ہمیں سید شبیر
زندہ حرف نیا میں کا امید کھیر ہوتے حرف نیا میں کا حرف نیا میں کا امید کھیر ہوتے لکا سلام ہمیں سید شبیر ہوتے لکا سلام ہمیں سید شبیر ہوتے سید نواز سائے اور جنت شہزادے حسن و حسین جو ہے جنت شہزادے حسن و حسین جو ہے رب دے رسول دے دل دے چین جو ہے رب دے رسول دے دل دے چین جو ہے مفتا حدیث آئے روشن زمین ہوتے حدیث آئے مفتا حدیث آئے روشن زمین ہوتے لکا سلام ہمیں سید شبیر ہوتے لکا سلام ہمیں سید شبیر ہوتے سید نواز ہوتے اور نامے دے نقشے والا بجڑا بدولدا نامے دے والا بجڑا بدولدا اگر شہادت دینے پیارا رسول کا اگر شہادت دینے پیارا رسول کا غازی ہے میرا سید لکھے تقدیر ہوتے آئے ہیں میرا سید غازی ہے میرا سید لکھے تقدیر ہوتے لکا سلام ہمیں سید شبیر ہوتے لکا سلام ہمیں سید شبیر ہوتے سید نواز سونے سنیا میں پیر ہوتے سید نواز سونے اچھا بولو جواب آؤ حسین اللہ راضی ہوئی میدان کربلا زمین و آسمان والے دیکھن والے حیران تھی دیہاں کھڑے کون جوان ہے کربل دے بڑیا صبر وفا دا جج رہے گے جنا دے ناز نماز کرے بڑیا دین سلام دے دھج رہے گئے پرد خدا جو جلوے دکھائے کتنی مسل وصال دا حج رہے گئے پر فیض توڑے سر ساگتے رکھی کھیر پتول دل لج رہے گئے عظمت دا عظمت دا دل جمل جہانت چر جائے مرا جل بحرین دا موتیے جیدہ ہر اسمان تے چر جائے پتر خدا دے شیر دائے شیر دائے جیدہ ہر میدان تے چر جائے اے واحد سامن کاری ہے جنانوں سنان تے چر جائے مطلب دل قلم دواد حسین کربل دے زلے زلے لکھے کل حالات حسین سدلے رات
حسین